الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر دلوں لوتے چھریاں سن چل دیاں شبیر دلوں لوتے چھریاں سن چل دیاں گر زہرا دیوس دینو ہتھی جندرے مار دیاں گر زہرا دیوس دینو ہتھی جندرے مار دیاں رب جان کی سید دی
ہم شیر تے برت گیاں رب جان کی سیدی دی ہم شیر تے برت گیاں سر ویر دا باچولی زلفان سوار دیاں سر ویر دا باچولی زلفان سوار دیاں امان حسین کے میرے لئی دعا کریو امان حسین کیا میرے لئی دعا کریو نانے دی محبت دا ہر قرض اتار دیاں نانے دی محبت دا ہر قرض اتار دیاں اصغر نو دفن کر کے سید نے کیا مولا اصغر نو دفن کر کے سید نے کیا مولا سو اصغر جے ہوں من تیرے نام تو وار دیاں سو اصغر جے ہوں من تیرے نام تو وار دیاں شبیر تیرے غم غم دنیا دیوار دیاں اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات و باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دبان آل رسول نسل رسول خون بطول پیر طریقت رہبر شریعت جناب صاحبزادہ پیر سید فریاد حسین شاہ صاحب دامت برکاتہ ملالیہ پیر طریقت رہبر شریعت مخدوم اہل سنت پروردہ آگوش ولایت صاحبزادہ والے مرتبہ جناب صاحبزادہ پیر خلیل احمد یوسفی صاحب دامت فیوزہو جناب صاحبزادہ والے مرتبہ مخدوم اہل سنت مخدوم المشائخ جناب صاحبزادہ پیر اظہر منیر یوسفی صاحب صاحبزادہ والے مرتبہ محترم المقام عزت معاب مخدوم اہل سنت جناب صاحبزادہ محمد شعبان یوسفی صاحب انتہائی معزز محترم حضرت علامہ مولانا قاری محمد شرافت رضوی صاحب جناب حضرت علامہ مولانا قاری محمد امین بلوچ صاحب اور دیگر تمام عزت مآب شخصیات دیگر علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ
مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع نقشبندی مجددی سلسلہ دے عظیم صوفی بزرگ پیر طریقت رہبر شریعت کاشف رموز حقیقت و واقف امور طریقت در دریائے ملکوت ہماج اوج لاہوت جناب پیر طریقت رہبر شریعت محمد یوسف نگینہ صاحب نقشبندی مجددی رحمت اللہ تعالی علیہ آپ دے قدمین پاکے چمیں اور آپ احباب حاضران میں انتہائی شکر گزارا جدی اس محفل مبارکہ دے بانی محترم المقام عزت ماب جناب چوہدری محمد لطیف گجر صاحب عزیزم جناب محمد ساجد لطیف گجر جناب فیصل عرف کاکا اور محترم المقام جناب فوجی ہمایوں گجر صاحب جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منوں اور آپ احباب نو مل بیٹھ کے نبی کریم علیہ السلام دا اور آپ دے محبوبان دے محبان دے ذکر دا موقع سر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ ان حراتان دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار سور تے غار حرا چو گزاریاں اور صدقہ ان حراتان دا جڑیاں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے رفاقان کربلا دے میدان چو گزاریاں اللہ ساڑی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائی نقیب محفل محترم المقام عزت ماب جناب محمد شاہد فاروقی صاحب اپنی نقابت دل پذیر نہ لاپا بابل محضور فرما رہے سن اللہ حضور دل لحن دا صدقہ انہ دل لحن اور نطق اچ مزید برکات نصیب فرمائے انتہائی موجود و محترم شخصیات وڈے فیصل آبادی سماجی اور سیاسی شخصیت عزیزم جناب بابا گولہ گجر صاحب بھی تشریف فرما میرے انتہائی موجود اور محترم دوست جناب محترم المقام عزت ماب جناب بھائی محمد نصیر صاحب بھی اپنے قافلے نال تشریف لے آئے 463 معلم تو جناب قاری نثار صاحب اور 439 معلم قاری محمد طلحہ صاحب بھی اپنے قافلے نال تشریف لے کے اللہ کریم اونا جانا قبول فرمائے ہمایوں گجر فوجی صاحب نال میرا بڑا درینہ محبت پیار ہے کافی عرصہ انہ دی ڈیوٹی فوج ماشاءاللہ سیال کوٹ رہی ہر جمعۃ المبارک میرے کول پڑھ دے رہے اور انہ دا تقاضہ ہمیشہ یہ سی میرے نال کیا سی صاحب تو سی میرے پینڈ ضرور آؤ وہ کسے بابے نے آکھیا سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ کڑے پریا اس دا جانیے جس دا توڑ چڑے تو میں سائیاں کو لجپالی سکھی ہے الحمدللہ تو میں نبھاون واسطے آ گیا توڑ چڑھاون آ گیا اللہ قبول فرمائے میرے واسطے بڑی خوشبختی ہے کہ میں آج نگینہ صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ وچ حاضر ہاں اور اتنے کشادہ اور چمکدار پیشانیاں دی اللہ نے منو زیارت دا یہ موقع عطا فرمایا صاحبزادگان علامہ منیر احمد یوسف صاحب دی بھی نشانیاں تشریف فرمانے منو انتہائی خوشی میں بچپن تو آپ نو سنیا ایک مرتبہ منو یاد ہے کہ اور میں اس بابے دا دیوانہ ہو گیا بچپن اتنی خوبصورت گفتگو میں خطابت گوھر وکھاون نہیں آیا بھائی یہ ہو جیاں جگہ تے نہیں وکھائی دے بڑے موقع ہوندے نے نقیب صاحب نے بڑیاں محبتاں دا اظہار فرمایا منو یہ بڑی خوشی ہے کہ میں اپنے اچھیاں نقشبندی سلسلے دے مجددی سلسلے دے بزرگاں دی بارگاہ میں اپنے ویڑے چ بیٹھا الحمدللہ منو یہ بڑی خوشی ہے کہ میں اتنا سفر کر کے پھر بھی اپنے ویڑے چ بیٹھا الحمدللہ حاضرین محتشم مختلف علاقے تو تسی بھی تشریف لگے آئے نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات اللہ ہر قدم تے سارے انہوں نے کہندے ذخیرے نصیب فرمائے انتظار تو سب بڑا فرمایا مگر یقین کرو جی اس محفل پاک سارے شام تو ہون تک تو جتنے سانس لے وہ سارے ثواب لکھے گئے ہیں خوشبختاں کے رات حضور دا ذکر جو گزری ہے قرآن مجید فرقان حمید دی بڑی معروف سورہ مبارکہ سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت مفہوم اور عظمت دے لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی سورت اللہ رب العزت نے اپنے حبیب لوی علیہ السلام نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے حضور دیاں بیٹیاں تو جوان ہویاں مگر حضور دے بیٹے بچپن 24 سال کر گئے پچھلے انبیاء دے پتر نبی بندے رہے اللہ دے نبی حضرت داؤد علیہ السلام نبی انہاں دے بیٹے حضرت سلیمان نبی زکریا علیہ السلام نبی آپ دے بیٹے یحییٰ نبی
ابراہیم خلیل اللہ علیہ السلام نبی، آپ دے دو پتر اسحاق تے اسماعیل نبی، اسحاق نبی پتر یعقوب نبی، یعقوب دا پتر یوسف نبی۔ ہو سکتا سی کہ یہودی مسلمانوں نے اتانا دیں دے کہ ساڑھے نبیاں دے پتر نبی بنے تو آڑے نبی دا پتر نبی نہیں بنیا۔ اللہ نے اپنے محبوب نے پتر تے عطا فرمائے مگر بچپن چ واپس لے لے۔ فرمایا سونیا تیرے تے ختم نبوت دی مور لگا کے بھیجا، تیرے بعد تیرا پتر بھی نبوت دا دعویٰ کرے، تیرے رب دی غیرت تو اے بھی برداشت نہیں ہوندا۔ کوئی ایرا غیرہ تے در کے نار مصطفیٰ دا پتر بھی مصطفیٰ دے بعد نبوت دا دعوے دار ہوئے۔ اللہ دی غیرت تو برداشت نہیں ہوندا۔ اہل تصوف نے فرمایا کہ چونکہ نبی کریم علیہ السلام دا سایہ نہیں، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے سایہ محبوب نو اس واسطے نہیں دیتا کہ جی کسے دا پاؤں یار دے سائے تے آگیا تے بے ایمان ہو جاوے گا۔ مگر اشاق نے فرمایا کہ ایک تو جی اے بھی ہے کہ اگر لائٹ سامنے ہوئے تے سایہ پیچھے ہوں گے اور روشنی پیچھے ہوئے تے سایہ اگے ہوں گے۔ اللہ نے فرمایا سونیا سا تینوں سایہ ہی نہیں دینا، کیوں؟ تیرا سایہ بھی تیرے اگے ٹورے، تیرے رب دی غیرت تو برداشت ہی نہیں ہوندا۔ تے جیڑا رب اپنے یار دے سائے نو بھی اپنے یار دے سامنے برداشت نہ کرے، او اپنے یار دے بعد کسی ہو نو نبی برداشت نہیں کر سکتا۔ پتر تے دیتے مگر بچپن چ وصال کر گئے۔ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے بیت اللہ شریف دے حرم دے اندر سیحن دے اندر ایک میٹنگ بلا لئی۔ کافران دے چودری جدہ نام آس بن وائل اجتماع کفار اچھ اٹھ کے کہنے لگا کہ اج تو بعد محمد صلی اللہ علیہ وسلم نے کو پتھر نہ مارے، نہ انہوں کو تنگ کرے تھے، نہ انہوں دی تبلیغ دا رستہ روکے۔ کافران نے پوچھا کہ کیا تو محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، بلکہ وجہ ایوے کہ چونکہ محمد دا پتر کوئی نہیں، اور جیدہ پتر کوئی نہ ہوئے دے بعد دا ذکر کنے کرنا ہے۔ چند دن محمد صلی اللہ علیہ وسلم انہوں برداشت کر لو، انہاں دے پردہ فرماما تو بعد نہ تے کسی انہاں دا ذکر کرنا ہے، اسلام دا دروازہ خود بخود ہی بند ہو جائے گا، کیونکہ پتر نہیں نا۔ اور کہنے لگا کہ چونکہ پتر نہیں تے نہ تے انہاں دا کسی ذکر کرنا ہے تے نہ انہاں دی نسل جاری ہوئے گی، کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نہیں۔ لہذا محمد صلی اللہ علیہ وسلم دے بارے تسی بالکل فکر مند نہ ہو۔ اور تیسرا مینا جڑا کافر نے اجتماع کو فارج بولیا، کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے نہیں۔ ایساڑے پنجاب دے اندر اللہ نہ کرے کسی دا پتر نہ ہوئے، یا ہو کے مر جانتے لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہو گئے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر۔ ادھر کافر نے تین گلاں کیتیاں کہ محمد دا ذکر بھی جاری نہیں رہے گا، اور دی نسل بھی جاری نہیں رہے گی، تو ابتر بھی ہو گئے۔ یہ بات جدو سرکار دی سماعت تک پہنچی نا، ایک تے میرے نبی نو پتر دے جاون دا غم، تے دوسرا شریک دے میں نے رو کے میرے نبی آسمان وال ویکھیا نا، انجا اتھرو سرکار دیا اکھیاں وچ جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گرد نے۔ سرکار اپنے لبا چ نہیں بولے، بس رو کے میرے نبی آسمان وال ویکھیا، خیال کیے کہ میرا پتر بھی ٹوٹ گیا تے شریک بھی میں نے پہ مار دینے۔ نوجوانوں محبوب تے روندے نہیں نہ ویکھے جاندے، تو سا میرے جملے دی قدر کوئی نہیں کی تھی۔ محبوب نہیں روندے ویکھے جاندے پاویں رب بھی ہوئے، تو او محبوب جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے، جدے ایک دم بدلے رب نے پوری کائنات بنا دیتی ہوئے، اور رب اپنے یاروں روندہ تے نہیں نہ ویکھ سکتا۔ جدو سرکار نے رو کے آسمان وال ویکھیا، اس ویلے رب نے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرما دیتی۔ ہن میں پڑھا سورۃ الکوثر دی تلاوت کراں بھائی جی، آکھو سبحان اللہ۔ اے بھائی سبحان اللہ سچی دسو میرے بارے دی ہے۔ یہ فوجی صاحب نے منو علامہ دینا کہ سیالکوٹ جمعے پڑھے، مالا مالے آنکھنے کاری صاحب نے کہ انہی سبحان اللہ ساڑھے علاقے چاہوں دے ہو، بابا گولا نہیں مانے نے منو علامہ دینے نے، پائی نصیر دے پنڈ والے وکھرے علامہ دینے نے، کیا سی صاحب ساڑھے پنڈا چاہوں دے ہو تو انہی سبحان اللہ، تو یہ تو اڑے کل بول رہی نہیں۔ ایک کوشش اور کرو بلا،
بزرگ بیٹھے نے میں ادب بھی ملحوظ ہے، پر میں آج تو مجبور ہاں خطیب بندہ بھائی تو سب سبحان اللہ کہنا تے تقریر شروع ہونی ہے۔ اچھا جنہوں یاد کہ شامل جدوں میں آیا سا ہاتھ نال ہی لے کے آیا سا، وہ اپنا تے نال دے دا ہاتھ چک کے بولے سبحان اللہ۔ زور تو ساں کوئی نہیں لگایا، سٹیج والے ہو تسی تے اکثر روند مار دیو نا بھئی ہیں، تسی مہربانی کرو بھئی علماء نو تے میں نہیں کہہ رہا، میں توانو جڑے عوام دوست نے توانو اچھا ویکھو حضور نے سارے تو بٹھایا، توڑا حق تھوڑا زیادہ بند ہے تو تسی تھوڑا جو اچھا بولو سبحان اللہ۔ میں توانو ہولے ہولے نہ کربلا تو مدینے چھڑ آواں۔ میں دعا کرنا ہے سارے صوفیاء آمین فرما دیں، میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے، ایتھے رحمتاں دا نزول دعا رد نہیں ہونی مینوں یقین ہے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نو اج جاگ دے محفل چ حسین دی تے حسین دے نانے دی زیارت عطا فرما۔ ماشاءاللہ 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 ہن کام ایتھے رکھیا جے بھائی۔ یہ جڑے میں بار بار کہہ رہے ہیں نا ہاتھ کھڑے کر لو، میں ممبر رسول تو بیٹھا میں قسم ممبر والے دی میرا کوئی فائدہ نہیں توڑے ہاتھ کھڑا کریں، مگر سورہ یاسین نے اللہ نے فرمانا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماتا قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے۔ تو میرا جی کردہ جدو اللہ قیامت نو توہاڑے اور میرے ہاتھ نو پوچھے کہ بندہ ساری زندگی تینل کی عمل کردہ رہا، تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی، ان جو جدو کملی والے دا نام ہوندہ سی نا میں اچھا ہو کے سبحان اللہ کہہ سا۔ اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اچھا جا بابا جی نو بول کے دسو بلا تو انو کنی کو سبحان اللہ ہوں دیئے بھائی۔ اللہ کریم نے رجا فرمایا انہا آتینا پروردگار نے فرمایا کملی والے رومینہ عرض کی دیا اللہ کا پیرا میں نہ ماریا محمد پتر کوئی نہیں ہوتا ذکر جاری نہیں رہے گا۔ اللہ فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور، اللہ نے فرمایا کملی والے پتر بھی میں دینا بیٹیاں بھی میں دینا، جے میں نہ چاہاں پتران والیاں دے ذکر نہ ٹورن دیواں، جے میں چاہاں بغیر پتران دے ذکر ٹور لواں۔ عرض کی تھی اللہ میرا ذکر کی میں جاری رہے گا۔ اللہ نے فرمایا کملی والے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ کی ہویا جے میں ایک پتر لے لیا سونے میں تینوں انہیں پتر دے دے گا، جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے۔ کون کرے تیرے ذکر نو بند؟ ورفانا لکا ذکر کا ہے سایہ تجھ پر، ذکر اونچا ہے تیرا بول ہے بالا تیرا۔ پڑھا قرآن تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہی دی، اے ہاتھ بھی نہیں چکنا مت کدرے کو شہیدی نہ ہو جائے۔ اور میرا ایک بیلی کہنے لگا میرا دل کردہ جدو تسی شہیدی فضیلت بیان کر دو میں شہیدی ہو جاواں، کہ میں آکھیا جاندہ کیوں نہیں، کہنے لگا سنیا جانو مار دیں دینے، یہ مار کے شہادت لفظ دیئے تو سبحان اللہ کیا کہ ثواب ملتا بھائی کبھو کتے ثواب ملے گا نا، اور اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، اللہ نے فرمایا اللہ دیو دے فرشتے یار تے درود بھیج دینے۔ علماء نو پوچھ لو یصلون تو مراد یار دا ذکر بھی ہے۔ اللہ نے اے نہیں فرمایا ان الرحمن و ملائکتہ، اے بھی نہیں فرمایا ان الرحیم و ملائکتہ، اے بھی نہیں آکھیا میں محمد درود بھیجنا، اے بھی نہیں آکھیا احمد درود بھیجنا۔ اللہ فرمایا اللہ نبی درود بھیج دائے۔ عرض کی تھی یا اللہ رحیم کیوں نہیں، رحمان کیوں نہیں، اپنا نا اسم ذاتی اللہ کیوں؟ فرمایا سونے تیرے تے میریاں صفتہ درود نہیں بھیج دیاں، تیرے تے میری ذات درود بھیج دیئے۔ اللہ فرمایا محمد آمد اس واسطے نہیں کدرے کوئی اے نہ سمجھے اور مان نہ احمد رکھیا جدو مان نہ محمد رکھیا۔ اللہ پھر ذکر کرن لگا فرمایا سونے آنا
جدوں دا میں اللہ ماں جدوں دا تو نبی ہے جدوں تک میں اللہ ماں جدوں تک تو نبی ہے اودوں تو لے کے اودوں تک میں تیرا ہی ذکر پیا کرنا یار دا ذکر اساں کو لوگاں دا محتاج تے نہیں نہ رکھیا کہ پتر ہونگے تے ذکر ہوئے گا ورفانا لکا ذکرکا سایہ تجھ پر فرمایا سونیا پریشان نہیں ہونا ماہیا سی ذکر جاری رکھاں گے جگ بھی ذکر تیرے کرے گا تے رب بھی ذکر تیرے کرے گا عرض کی تھی یا اللہ میرا ذکر تے جاری رہے گا کافر نے میں نہ ماریا محمد پتر کوئی نہیں او دے بعد دی نسل جاری نہیں رہے گی عرض کی تھی یا اللہ ذکر تے جاری رہے گا پر میرا پتر ہی کوئی نہیں عرض کی تھی یا اللہ میری نسل کی میں جاری رہے گی اللہ نے فرمایا کہ عملی والے آؤ جے میں نہ چاہاں پترہ والیاں دی نسلہ نہ ٹرن دیواں جے میں چاہاں تے بغیر پترہ تو نسلہ ٹور لما عرض کی تھی یا اللہ نسلہ پترہ تو چل دیاں نے میرا پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری رہے گی اللہ نے فرمایا مازاغ دے نینا بالے آؤ تیری نسل میں علی دے سلب چ رکھ دیتی ہے سونے پنڈ پنڈ سیدان گے شہر شہر سیدان گے ہر ملک چ سیدان گے سیدان بے کے زمانہ آکھے گا اے سید اولاد علی دین آل نبی دی سید جنہوں سمجھ آئیے بولے سبحان اللہ یزید دے 17 پتر سن کتنے یزید دے 17 پتر سن پر او دی نسل تے آج کدھر نظری نہیں ہوں دی تے حسین دا تے ایک ہی زین العابدین کربلا تو واپس آیا سی پر ہے نا ہر پاسے سیدان دی بہار اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ دے وعدے پورے ہو رہے فرمایا سونے اسی ذکر بھی جاری کر لما گئے تو نسلہ بھی جاری رہن گیا نسلہ بھی جاری رہن گیا کافر نے تیسرا میں نہ ماریا کہ محمد ابتر ہو گئے اللہ نے تیسرا جواب دیتا فرمایا اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ جڑا قیامت تک تیری نسل مٹاوے مودی نسل مٹا دے ماتے محمد رب کون آکھے گا یزید آیا سی مصطفیٰ دی نسل مٹاون کربلا وچ پر اس ظالم نو اے نہیں سی یاد کہ ایتھے تے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ دے تے اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ دے وعدے نے سنی وہاں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نل میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ نوجوانوں اللہ نے فرمایا محبوبہ نسل بھی جاری رہے گی ذکر بھی جاری رہے گا اتنے پڑھے لکھے جتے ماں چو ہو سکتا کوئی منو نوجوان پوچھ لوے کہ آسی صاحب نسلہ تے پترہ تو جاری ہوں دیا تے نبی دا تے پتر زندہ کوئی نہیں سکتا یاد رکھیا جے بیٹی دی اولاد نسل نہیں ہوندی بیٹے دی اولاد نسل ہوندی ہے دو ترے نسل نہیں ہوندے پوترے نسل ہوندے نے کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے اس سے باستے تو لوگ رب تو پتر مانگ دینا میاں صاحب نے فرمانا کہ سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے لوگ کیوں پتر مانگ دے ابراہیم خلیل اللہ نے عرض کی تھی رب حب لی من الصالحین پتر دے زکریہ علیہ السلام بھی عرض کی تھی رب حب لی من لدنک ذریۃ طیبہ پتر دے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے نسلہ تے پترہ تو جاری ہو دیا پھر آج نے سید نے اجنہ کربلا چ ڈیرے آ کے لائے اے نبی دے پتر کی میں ہو گئے اتا علی دی اولاد اتا علی دی نسل اتا نبی دی بیٹی دی اولاد نے
یہی وہ سوال ہے جڑا حضرت امام باقر رضی اللہ تعالیٰ نو امام باقر العلوم امام حسین دے پترے کولوں اموی خلیفہ منصور نے اپنے دربار وچ کھڑا کر کے کیتا، کہنے لگا اے امام باقر تسی اپنے آپ نے نبی دا پتر کہندے ہو تے تسی نبی دے پتر کیویں ہو گئے؟ تسی تے نبی دی بیٹی دی اولاد ہو، بیٹی دی اولاد نسل نہیں ہوندی۔ امام باقر نے فرمایا خلیفہ یہ قرآن جو میں انا آتینا کل کوثر والی آیت پڑھا تھی او آیت بھی دس دی ہے کہ میں محمد دا پتر ہاں۔ یہ قرآن جو میں آیت مباہلہ بھی جو ابنا انا و ابنا اکم پڑھا تھی او الفاظ بھی دس دینے میں محمد دا پتر ہاں۔ پر آج خلیفہ میں تینوں قرآن جو ایک لطف والی آیت سناواں۔ اس ویلے امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک آیت پڑھی، میں بھی پڑھا جا کو سبحان اللہ، میرے کل کلیے بڑے نے سبحان اللہ کہلوان دے، یہ یاد رکھے جے پتہ تو آنو بھی ہے کہ روند نہ مارو آپ ہی بولی جاؤ سبحان اللہ۔ جیڑا بندہ ہاتھ نہیں نہ چکدا انہوں پوچھو تیری طبیعت ٹھیک ہے؟ منوں نہیں پتہ لنگر ہے کہ نہیں، پر منوں ہے جی بڑا لو جی کہندے نے بڑا لنگر ہے جی، پیشی ویلے دا شروع کیتا ہے، ساڑھے سیال کوٹ کہندے نے کہ بھوکا بٹیرا بہت لڑدا ہے، ان کھاتے تو سا لے آئے تو روند نہ مارو حلال کرو تو چا بولو سبحان اللہ۔ جدہ کھائیے ادا جدی امی نے دسے نا کہ پترہ میں تینوں ساری زندگی پالے محمد دے لنگر تے اس انہی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَمِن ذُرِّيَّتِي دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ حضرت امام باقر نے فرمایا کہ اللہ فرماتا ہے آدم دی نسل دی اندر میں حضرت زکریا نو پیدا فرمایا، حضرت یحییٰ نو پیدا فرمایا، آدم دی نسل چ داؤد سلیمان نو پیدا فرمایا، حضرت ایوب نو آدم دی نسل چ پیدا فرمایا، حضرت یوسف نو آدم دی نسل چ پیدا کیتا۔ اللہ فرمایا وزکریا ویحییٰ وعیسیٰ والیاس کل من الصالحین۔ پروردگار نے فرمایا میں زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا کیتا۔ عرض کی دی اللہ سارے نبی تے آدم دی نسل نے، عیسیٰ کے میں آدم دی نسل ہے کیونکہ سارے نبیاں دے دادا تے باپا آدم لگ دینے، عیسیٰ دا تے باپ کوئی نہیں، آدم عیسیٰ دے تے نانا لگ دینے، عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے۔ اللہ نے فرمایا سارے نبی اپنے باپ بلے آدم دی نسل نے، عیسیٰ اپنی ماں مریم بلے آدم دی نسل ہے۔ امام باقر نے فرمایا خلیفہ کہ مریم دا پتر عیسیٰ اپنی ماں بلوں اپنے نانے دی نسل ہو سکتا ہے، پھر فاطمہ دا حسین بھی اپنی ماں بلوں اپنے نانے دی نسل ہو سکتا ہے۔ جن بات ہی سمجھ آگئی وہ بولے سبحان اللہ۔ بھائی عیسیٰ دے تے نانا لگ دے نا آدم علیہ السلام، کیونکہ باپ ہی نہیں۔ اللہ نے وَمِن ذُرِّيَّتِهِ ہی کہہ کہ عیسیٰ نو آدم دی ذریت ارشاد فرمایا، تو عیسیٰ نانا دا نسل تے پتر ہو سکدے، تے حسین بھی اپنے نانے دا پتر ہو سکدے۔ میرا دل کردہ میں ساری گفتگو جتنی کی تھی تمہیدن میں حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دے قلم دی نوک تے رکھ کے عرض کرا۔ چلیے میاں صاحب دے دربار ہوتے فطرت دے راز دے ترجمان ایک دو ہی مصریاں وچ ایک ہو شہد ساری حقیقت وعدے فرما دیتی۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا آل نبی آل نبی
اولاد علی دی صورت شکل انہوں دی نام لیا لکھ پاپ نہیں رہ دے تے میلے اندر دی جان دی بس نام لیا لکھ پاپ نہیں رہ دے میں دو سپیکرہ تے گزارا کر رہے ہیں آل نبی اولاد علی دی سید اولاد علی دی نے پر آل میں بس تو انہوں ایک دسن آیا سا کہ اسی او دے ذکر واسطے کٹھے ہوئے ہیں جڑا پتر ہے ساڑھے نبی دا اسی اس حسین علی مقام دے ذکر واسطے کٹھے ہیں جڑا نسل ہے ساڑھے نبی دا بیٹا چپ کر دو شور نہ کھا انہاں دے ویچ بیٹھ اسی اس حسین دا ذکر کرنے واسطے کٹھے ہیں جڑا نسل ہے ساڑھے نبی دی خون ہے ساڑھے رسول دا اسی ہمیں نہیں سیدان دے ہاتھ پیر چوم دے سانو پتہ ہے پتر نے ساڑھے نبی دے خون ہے ساڑھے نبی دا نسل تے ذریت ہے ساڑھے نبی دی اسی کیوں نہ پیار کریے سادات نال اسی اس حسین دا ذکر کرنے واسطے کٹھے ہیں کہ جدے انج لاڈ ویکھے جاندے نے مجھے حضرت جی وہ کڈا رب بے نیاز ہے لاڈ ویکھن تے آوے تے نبی دے موڑیاں تے چڑھا دیندہ ہے تے جے اللہ حسمد والی سمدیت والی تے بے نیازی والی شان تے وکھان تے آوے تے نبی دے موڑیاں تے کھیڑن والے نو نیزے دی نوک تے چڑھا دیندہ ہے ایڈا بے نیاز ہے اسی اس حسین دے ذکر واسطے کٹھے ہیں جدو بھی سون نو دل کرے نا اور سید زہرا دی گود وچ سو جاندا ہے تے کھیڈن نو دل کرے تے محمد دے موڑیاں تے چڑھ کے بیٹھ جاندا ہے تے جڑا بیعی نبی دے موڑیاں تے جاوے نہیں بولے تسی جڑا بیعی نبی دے موڑیاں تے جاوے جے نہیں سمجھ آئی تے میں ہور آسان کر دے ماں جڑا بیعی نبی دے موڑیاں تے جاوے فتح مکہ دا دہاڑا تے میرے نبی فرمایا علی جی محبوبہ فرمایا آ نہ ذرا میرے موڑیاں تے او بت توڑ 360 بت سن حرم کعبہ دے اندر انہاں چو 4 بڑے بت لات منات حبل عزا حبل سب تو بڑا پیتل دا بت سارے بت توڑ کے میرے آقا فرما علی میرے کندھے تے آ حبل نو توڑ مولا علی عرض کیتی کملی والیا میں علی تسی نبی تے میں علی کوئی نبی دے موڑیاں تے جچدا تے نہیں تے تسی میرے موڑیاں تے آ جاؤ حضور فرما ہے تو علی پر نبی دا پار نہیں چکے آ جانا میں نقش بندی سلسلے دی آستانے تے بیٹھا میں گل نہ کرا میرا گزارا نہیں ہونا کیونکہ میں تے الحمدللہ ٹکڑے کھا کے چورہ شریف دے پلے نا میں نسل در نسل غلام چورہ شریف تے نقش بندیاں دا نوجوانوں جدو آئی نا ہجرت دی رات تے صدیق نے عرض کیتی نا کملی والے آؤ غار تے جانا تے آ ذرا میرے کندھاڑے آیا جے اتھے نہیں نبی نے فرما کہ صدیق تیرے کولو نبی دا بھار نہیں چکیا جانا علی نو آکھیا فتح مکہ دے دہاڑے تیرے کولو نبی دا بھار نہیں چکیا جانا پر جدو آئی نا ہجرت دی رات تے صدیق دے موڑیاں تے بہ کے غار ثور تے چلے گئے تے آن والی امت نو دسیا کہ یاد رکھو میرے بعد جنہیں نبوت دا پار چکنا میرے صدیق نے چکنا ہے سبحان اللہ سبحان اللہ میرے ابو بکر نے پار چکنا ہے اور اسی سننی بڑے خوش بختاں اور جڑا نبی دے موڑیاں تے بہ جاوے اسی او دے بھی غلام آ تے جدے موڑیاں تے نبی بہ جائے اسی او دے بھی غلام اسی دونوں دے غلام میرے کریم نے فرما دی میرے کندھے آتے مولا علی آئے نا جدو مصطفیٰ دے کندھے آتے حضور نے انج نیچے تو ویکھیا تے مولا علی مسکرا رہے حضور فرما حسدے کیوں ہوں نہیں جی ہوں جی یا رسول اللہ میرے آقا فرما علی کتے پہنچے ہیں مولا علی عرض کی تھی یا رسول اللہ میرا سر خدا دے عرش نال پہ الگ دا جائے میں تو انہوں دسنا جڑا بیعی نبی دے موڑے آتے جاوے عرض کی تھی حضور میرا نا سر خدا دے عرش نہ لگ دے اجازت ہوئے تے عرش دا پاوا پھڑ کے زمین تے لے ہوا حضور بے کے فرمایا جڑے کم لایا نا وہی کرو
جدو پتر ٹوٹ گیا تے مولا علی نے جدو چھلانگ لگائی نا تے زمین تے آئے تے پھر مسکرا رہے. حضور فرما لی حسدہ کیوں ہے؟ عرض کی تھی یا رسول اللہ خدا دے عرش تو چھال ماری سٹ نہیں لگی. میرے کریم نے فرمایا تینوں عرش تے چڑھاؤن والا نبی ہوئے لاؤن والا جبریل ہوئے سٹ کیوں لگ سکتے. واہ علی تیرے نصیبے تو میں صدقے. جنگ احد وچ مولا علی فرماتے نے میں 17 زخم لگے. حضرت جی جب 17 زخم لگا تے مولا علی فرماتے نے میں زمین تے ڈگ گیا تے یا رسول اللہ میں نے کسے نے نا سفید کپڑے والے نے میں نے پکڑ کے اٹھایا تے اٹھا کے کہنے لگا اٹھ علی مار نبی دے دشمنوں نو. فرماتے نے میں اٹھ کے دیکھا تو بندہ غائب ہو گیا. نبی پاک نے فرمایا جبریل سی. واہ علی تیرے نصیبے تو قربان. آج بچہ ڈگے ماں چکے باپ چکے بہنا چکن علی جدو ڈگ دا جبریل چکن آندا ہے. وہ علی تیرے نصیب. چھلانگ لگائی تے عرض کی تھی سونیا خدا دے عرش تو چھلانگ لگائی سٹ نہ لگی. جڑا بے نبی دے موڑے تے جاوے وہ دی بلندی نو کون بیان کرے. ایک دن نا جبریل آئے وحی لے کے تے جد وحی سناون لگے نا تے میرے کریم نے فرمایا جبریل روز ادھر ہی پیغام لے کے ہونا کدے میرا بھی لے جایا کر. تھوڑا تھوڑا حولا بولی جاؤ تو نظر نہ لگے. یہ توڑی سبحان اللہ دس دیئے تو سا تقریر کے میں دی سننی میں ساریاں قسم دی آؤں دیاں نے میں میں دی سنا جا ماں یہ نہیں بولنو دل کردہ میں لیکچر اردو تو جے کر چلا جانا میں نو بھی آؤں دا بھائی. تے جے تو سا واقعی تقریر سنیے پھر ہاتھ چک کے میں ثبوت دیو کہ میں سرکار دے جون دے جاگ دے دیوانے چو بیٹھا. عرض کی تھی یا رسول اللہ حکم ہوئے فرمایا جا میرے مالک نو پوچھ کے آکے یا اللہ تیرا حبیب پوچھ دے تو ایڈی سونی کائنات بنائی تے ساری کائنات تو تینو سارے تو چنگی جگہ کیڑی لگ دی تے مندی جگہ کیڑی لگ دی. حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرماتے ہیں کہ اللہ نے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ انسان تے جنات نو تے اپنی عبادت لی پیدا کیتا نا مگر انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم جبریل نو رب نے پیدا ہی محمد دی خدمت واسطے کیتا ہے. میرے کریم نے فرمایا جی خدمت کرنا تے جا پوچھ کے آکے یا اللہ تینوں کائنات چنگی جگہ کیڑی لگ دی تے مندی جگہ کیڑی لگ دی. جبریل بڑے چائیں گئے. جدو جبریل واپس آئے نا تے جبریل دی عجیب حالت رنگ اڑیا بال بکھرے حال بے حال. سید عالم ایک فرمایا جبریل ایک ہی حالت بنائیا ایک ہی حالت. عرض کی تھی یا رسول اللہ روز اللہ دا پیغام لے کے ہونا آج پہلی بار تو ہاڈا لے کے گیا سانا تے میں سدرہ تے جا کے عرض کی تھی یا اللہ تیرے محبوب دا پیغام لے کے آیا تیرے یار دا سنیحہ تے سندیسہ لے کے آیا تیرے یار دا میسج لے کے آیا. عرض کی تھی کملی والے میں نہیں عرض کی تھی اللہ دی آباد جبریل ذرا نیڑے آ جا. میں نیڑے گیا اللہ دی آباد آئی ہور نیڑے آ جاؤ ہور نیڑے گیا اللہ دی آباد آئی ہور نیڑے آ جاؤ. عرض کی تھی کملی والے اللہ نے نہ قریب بلا لیا میرے تے اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے. او تجلیات ویخ کے آیا جڑی میری برداشت کوئی نہیں. سنیو او جڑا نبی دا پیغام لکھے جاوے او تے رب دے اینا نیڑے جاندے او کتھے پہنچ دائیوں بے گا جڑا بیٹھا ہوں محمد موڑے نعرہ رسالہ نعرہ رسالہ عظمت و شان مصطفیٰ فیضان چورا شریف فیضان چورا شریف فیض نگینہ. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. جڑا بھائی نبی دے موڑے سے جا او دی بلندی نو کون بیان کرے جنہوں مصطفیٰ دے کندیاں تے بیٹھن دا شرف حاصل ہو جائے. لوگ کہندے نے تخت دی لڑائی سی او جلیا انہیں یزید دے تخت تے بیٹھ کے کی کرنا ہو جڑا بھائی محمد دے موڑے آتے جا ہے او تے کسے پتھر نو ٹھوکر مارے تے تخت بنا دے وے. ایک تخت دی لڑائی سی. ایک دن نا میرے نبی نے گود وچ بٹھایا توجہ ہے نا بھائی میں تھوڑا جا اپنا رانجا راضی کر لوں پھر میں تھوڑا رانجا راضی کر دینا. گود وچ بٹھایا میرے آقا نے ایک دن تے اپنی زبان یوحا حسین پاک دے دہنے پاک وچ رکھی تے ان نانے دی زبان چوس رہے. ہو سکتا ہے کسی دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب ایک کیڑا شرف ہے ایک کیڑی فضیلت کہ نانے دی زبان چوس رہے. نانے دو ترے نہ پیار کر دے نہیں پر جھلیا تیری زبان تے جھوٹ بھی بول لیندی ہے. یہ تے وہ زبان ہے جدے کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولنا
ہاں ہاں اساں تے قرآن بھی اسے زبان چو سنیا تے حدیث بھی اسے زبان چو سنی بھئی یہ تو کملی والے دی وانڈے نا کہ کملی والا بول کے کہے آ میرا کلام ہے بول کے کہے آ میرے رب دا کلام ہے اسا تا قرآن بھی اسے زبان چو سنیا تے حدیث بھی اسے زبان چو سنی میرے آقا علیہ السلام نے اپنی زبان یوں ہاں حسین علی مقام دے رکھی منہ اچ اے ہن نانے دی زبان چوس رہے گل سنا دے ماں بلکہ میں دیتے باتیں پڑھیا کرنا وہ خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا میں ایڈی ڈلی زبان دا گاہ کریں میں سودا لے کے آیا عشق رسول دا میاں محمد بخش نے فرمایا جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا بنجارے ہک بنجارے موتی ویچن ہک من کے کجکارے تے میری دکانے چ سائیاں سودا عشق رسول دا رکھے آئی لے لو گے تے بھلیے تے نہ لو گے کدھر اور جا کے دے آواں گے تے گاہک بھی بڑے نے میں پڑھیا خیر البشر کی آنکھ کا تارا کون ہے جڑا حسینیوں بولے کون ہے میرے دائیں بائیں صوفیات اولیاء اللہ دیاں اولادہ بیٹھے علماء تشریف فرما پوچھ لو صوفیاء دا قانون تے دستور تے اصول تے ضابط آئے کہ کربلا دے بعد قانون دو ہی نے تے بندے دو ہی قسم دے ہوندے نے یا بندہ حسین نہیں ہوندہ ہے تے یا بندہ یزیدی ہوندہ ہے تے جڑا حسینی نہ ہوئے وہ یزیدی ہوندہ ہے اسی بیٹھے ہوں حسینی ماما دے پتر ذکر ہوئے حسین دا محفل ہوئے نگینہ صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ بیچ تے خطیب کہے کہ پڑھو ذکر حسین ہوئے بھی بندہ باوضو ہوئے بھی پاکیزہ محفل تے او دے کلو ذکر حسین نہ کیتا جاوے اس بندے نو گھر جا کے ضمیر کو ایک باری تے پوچھنا چاہی دے کہ میرے کلو کیڑا گناہ ہویا سی رب نے ایڈی پاک محفل چ مینوں ذکر حسین دی توفیق کیوں نہ دیتی ہن جیڑا نا توفیق والا میرے نہ رل کے پڑھے گا میں پڑھاں گا خیر البشر کی آنکھ کا تارا نہیں پر جدو میں کھانا تارا تے جڑا نا حسینی وہ اپنے گھٹنے تے اونچا ہو کے تے نعرہ مار کے آکے ہاتھ چوکے کہ حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا کون ہے پھر بولیا جے کون ہے میں مزید وضاحت درد کر دے میں بارش ہوئے بس دیا جی میں رحمت دی بارش ہو رہی تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون اے قرآن گواہ ہے ایتھے رحمت دے فرشتے نازل ہوندے نے پر بارش ہوئے بس دی تے بندہ پیالہ الٹا رکھ دے بھر جائے گا نہیں نا تے جے ہوئے پیالہ سیدھا تے بھر جائے گا نا اپنے دل دا پیالہ الٹا نہ رکھیا جے اینج کر کے دامن پھیلا کے بیا جے میرے سائیں تاجدار چورے چلی فرما دے آواز گدا رونق دربار کریم است آ جڑی گداواں دی آواز ہوندی ہے نا اے کریمہ دے بوئے دی رونق ہوندی ہے نہیں سمجھے او یار کسے چودھری دے بوئے تے دو میرا سی کھلو جان تے اینی رونق لگاندے نے کہ پورا محلہ کٹھا ہو جاندے تے جتھے دو جہاں ہی منگتے بن کے کھلوتے ہو اس سخی دے بوئے کیمیں دی رونق میرے بابا جی فرما دے تاجدار چورا شریف آپ فرما دے نے سخی دے بوئے تو منگتا ٹر جائے نا خالی تے منگتے دا کچھ نہیں بگڑ دا سخیاں دے بوئے نو علاج لگ جاندی ہے اس واسطے سخی بوئیاں تو منگتے نہیں خالی جان دے دے منگتے دا کام ہوندہ بس صدا دینا تے سخیاں دا کام ہوندہ بھر کے بھیجنا تے منگتے دا کی کام ہے ایسا ساڑھے بیڑے سویرے منگتا ہوئے نا وہ پتہ کی کہندہ گھر والے آ تیری خیر ہوئے گھر والا توجہ نہ کرے کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے توجہ نہ کرے تے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے جدو آوے نا بچیاں دی گل تے سینے جو ہوئے پتھر تے ہورے کچھ نہ دے وے تے جے ہوئے گوشت دا لتھڑا تے ہوئے بھی دھڑک دا دل کردہ کچھ دے دے ماں میرے بچیاں دی خیر مانگ دے کچھ دے دے ماں میرے بچیاں دی خیر مانگ دے نہ عرض کی تھی کریمہ جب تیرے کلو مانگنا ہوئے ربا اللہ فرمایا جے آکھے نا ربا تیری خیر ہوئے تے فرمایا واللہ خیر فرمایا میں آپ ہی خیر ہاں جی آکھے ربا تیرے کاروبار دی خیر تے فرما میرا کاروبار کوئی نہیں جی آکھے نا ربا تیرے بچیاں دی خیر فرما لم یلد ولم یولد میرے بچے بھی کوئی نہیں تے
یا اللہ تیرے کو کی بھی مانگی ہے؟ اللہ فرمایا میرے یار دے بچیاں دی خیر مانگدا ہوں جو مانگے گا دے دے وہاں سبحان اللہ جیڑا آیا نا سرکار دے بچیاں دی خیر مانگن تے آیا سخی دے بوئے منگتا بن کے او میرے نا پیالہ سدھا کر کے رکھے تے بولے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولے اجے تارا جڑا ہاتھ نہیں چکدا نادوں نو سمجھا کے آنکھ چک ذکر حسین خیر البشر کی آنکھ کا تارا تو آئیے سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا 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 حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا یہ نہ سمجھے جی اسی زابر شیر پڑھ کے سن نبی دی حدیث پاک کانے دے بالی مدینے دی گلی چ جا رہے نکے نکے بچے پہ کھیل دینے ایک بچے میں چکے میرے آقا نے سینے نہ لگایا او دا متا رخسار چمیں فرمایا صحابہ کا بار آجے اس ویلے تک میں جنت چ نہیں جانا جب تک کہ بچے تے دے ماں پیاں دی شفاعت کر کے نال نہ لے جاواں عرض کی دی سونے اے بچے دا کمال کی فرمایا کہ دن میں مدینے دی گلی چ جا رہا میرے اگے بچہ جا رہا ادھے اگے میرا حسین جا رہا حسین نہیں پتا ہے میرے پیچھے آ رہا انہوں نہیں پتا ہے دے پیچھے میں آ رہا فرمایا میں دیکھے جتے جتے میرا حسین قدم رکھ کے چک جائے اے بچہ اوتھے حسین دے قدمہ دی مٹی چمدائی انہوں سینے لگا کے امت نو دسنا چاہنا خیر البشر کی آنکھ کا تارا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے حسینی بولے ہمارا ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے سنا دی سے پاک جنتی جنتی جی چلے جان گے دوزخی دوزخی جی چلے جان گے قیامت نو دوزخی آنکھے گی نہیں جنتے تیرے پلے کی ہیں جنتی آنکھے گی بڑیاں بد بد گلان کرنی ہیں دس تیرے پلے کی ہیں دوزخی آنکھے گی کچھ پلیوں میں گلائیں آ جاندیاں کبھے گی آج بڑے بڑے بادشاہ میرے کول نے آج نمرود میرے کول ہیں آج فرعون میرے کول ہیں آج شداد میرے کول ہیں آج ہماؤن میرے کول ہیں نی جنتے تیرے پلے کی ہیں جنت نو رب آکھے گا جنتے ہیں دوزخ نو کیا دے بادشاہ تیرے کول نے حسن میرے کول ہے حسین میرے حسینیت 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 یزیدیت یزیدیت سبحان اللہ خیر البشر کی آنکھ کا تارا واہ کملی والیا ویخت ہونیا تیری امت بے وفا نہیں ہو سونیا تیری امت کھاندی بھی تیری اولاد دا صدقی تے گاندی بھی تیری اولاد دا ہے خیر البشر کی آنکھ کا تارا تارا حسین ہے ایڈا لاڈلا ایڈا ہی لاڈلا گودے چ بٹھایا فروخی صاحب گودے چ بٹھا کے اپنی زبان میرے نبی نے حسین دے منہ چ رکھی ایک دن سرکار نے کھجور کھا کے تے گٹھلی سٹی کھجور یہ انسان دی پھپھو لگ دی ہے کھجور کی لگ دی ہے پھپھو لگ دی مفسرین فرماتے ہیں کہ جیڑی مٹی نال آدم نو بنایا گیا جیڑی مٹی بچ گئی او دے نال کھجور بنائی گئی
نبی پاک نے فرمایا جڑے گھر وچ کھجور ہوئے وہ گھر والے کدے بھوکے نہیں رہ سکتے. عرباں دی چونکہ مرغوب غذا ہے. کھجور کھا کے میرے نبی نے گٹھلی سٹی. ایک نکا جب بچہ نا میرے نبی دے قریب بیٹھا, بچے دوڑ کے نا وہ گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس رہا. انہاں ماما الڑ بلڑ باوے دی لوری تے نہیں سن پالے, انہاں ماما درود دیاں لوریاں تے پالے سن. انہاں ماما گڑتی چشک رسول پلایا سی. انہاں بچیاں نو پیار ہی ماما نے نبی دا انجدہ دیتا کہ حضور دے ایک صحابی حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے سر دے وال پیران تک لمبے سن. کسی نے پوچھا ایڈے لمبے وال کیوں رکھے؟ فرمایا بچپن چ پیا کھیڑ دا سا تے کولو سرکار گزرے تے میرے سر تے پیار دے کے گزر گئے. میں ساری عمر وال ہی نہیں کٹائے جنہوں نے محمد دے ہاتھ لگ گئے. آسی انہاں بچیاں دے سینے چ مصطفیٰ دا پیار. کون ہے بالی نے کھجور کھا کے گٹھلی سٹی تے بچے نے اٹھا کے منہ چ ڈالی تے چوس رہا. یہ وہی بچہ ایک دن سرکار نماز پڑھ رہے تھے, یہ بچہ نہ پیچھے آ کے میرے نبی دے قریب انہیں بھی سید عالم نے بچے نے نماز پڑھ دے پکڑ کے نہ تے اپنے برابر کھڑا کر لے. اے پھر پیچھے سرکار نے پھر پکڑ کے برابر کیتا, پھر پیچھے, پھر برابر کھڑا کیتا, پھر پیچھے. نماز مکمل کر کے نا تے نبی کریم علیہ السلام نے فرمایا میں برابر کھڑا کردہ سا ہوندہ نہیں سائیں. بچہ تے چھوٹا پر گل وڈی کر گیا. کہتا کملی والے میں تیرے برابر کی میں کھلوں. میراج دی رات کوئی نبی تے تیرے برابر کھلوتا نہیں. سبحان اللہ. کون جڑا تیرے نال ساواں ہو کے کھلوے ماہیا؟ اوہی بچہ ہے جنہیں رسول کریم دی زبان والی تے لعاب پاک والی گچھلی چوسی نہ جدو کھجور دی. میرے نبی نو ادا ہی پسند. اس طرح میرے نبی ہاتھ اٹھا کے عرض کی تھی, یا اللہ اس بچے نو دین دا فہم تے دین دی سمجھ عطا فرما. اے اوہی بچہ جڑا قرآن مجید دا پہلا مفسر ہے. اے اوہی بچہ جڑا میرے نبی دے چچا حضرت عباس دا بیٹا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما ہے. اے اوہی بچہ جنہوں حبر الامہ کیا جاندہ ہے, اس امت دا سب تو بڑا عالم. اے اوہی بچہ ہے جڑا عمر جتے چھوٹا ہے پر ادکلو حضرت عمر فاروق مسئلہ پوچھنا دے نے. میں ایمانداری نہ دسے ہو حضور نگینہ صاحب دے دربار تے آمن والے ہو, وہ جڑا نبی دی زبان والی کھجور دی گٹھلی چوس لوے او تے امت دا بڑا ہی عالم بنے. تے جڑا 8 سال محمد دی زبان دے چوسے لوے. سبحان اللہ. اس حسین دی عظمتاں دی گنتی کون کرے؟ گل سنا دے ماں. ہاتھ چکو بھائی سارے جڑے جڑے تھک گئے ہو. ماشاءاللہ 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 ماشاءاللہ. چلو ہون ہاتھ چکے بولو, میں کچھ نہیں کہندا بھائی, میں بس چیک کیتا بھائی. ہون تسی جا کے سبحان اللہ بولو, میں تو انہوں مڑو واپس لے چلا. گرامی قدر حضرات, حضرت امام حسن رضی اللہ تعالیٰ اس ناتے بھی بولو سبحان اللہ. اسی یہاں پیور سننی, اسی صرف حسین نال پیار ہی نہیں کر دے, اسی حسن نال بھی کرنے یار. او یار اسی ذکر حسن کیوں نہ کریے؟ حسین تے چھوٹے نے تے حسن تے وڈے نے. او نہیں نبی دے موڈیاں تے کھیڑے, او نہ نہیں نبی دی زبان چوسی, او نہیں سیدہ زہرا پاک دالا, او نہیں علی دا پتر. اسی کیوں نہ حسن دا ذکر کریے؟ امام حسن وہ جڑے حسین دے بھی مرشد نے. امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرماتے, ایک بندہ آکے کہنے لگا حضور اللہ دولت بھی بڑی دیتی ہے. میں تفسیر جو پڑھیا کہ حضرت امام حسن جدو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ملن گئے نا, یہ بندہ حضرت امیر معاویہ دا خادم سی جنہیں سوال کیتا. انہیں عرض کی تھی حضور میں اللہ نے دولت بھی بڑی دیتی تھی, بیٹیاں بھی عطا کی تھی, میرے گھر پتر کوئی نہیں تھی, حضور کو وظیفہ دسو اللہ میں پتر عطا فرماوے. پتہ چلے آ کہ اسی سنی کوئی آج دے پیران کو نہیں آؤں دے, اسی بڑے پرانے آؤں دے. لوگ کہتے ہیں داتا صاحب کو پتر دیں دے, تسی درباران تے کی لینے جان دے ہو. ولی کو پتر دیں دے, وہ جھلیا ولی پتر نہیں دیں دے, مجھے لے دیں دے. ہاں امام حسن نے نہیں آکھا کہ او کعبہ رب دا گھر جا جا کے رب کو پتر مانگے, میرے کل کیوں ہیں؟ پر انہوں پتہ سی سونے آج تو نہ دے میں تے رب نے بھی کدو دینا ہے.
یہ خدا دے اللہ دے ان نمائندے بن کے دنیا تے آئے نا سنو بے اولاد لوگاں واسطے علی دے پتر تے نبی دے دوترے دا وظیفہ اس بندے عرض کی تھی لاجپال میرا پتر نہیں تے دعا کرو تو کہ وظیفہ دسو آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر کی پڑھیا کر بولو صوفیاء نے فرمایا کہ جدے گھر اولاد نہ ہوئے خصوصاً بیٹا نہ ہوئے وہ 1100 مرتبہ روز استغفر اللہ پڑھے یہ بندہ گیا کہ ہو رہا گیا انہیں عرض کی تھی حضور میرے گھر چو بیماری نہیں جاندی کو وظیفہ دسو آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر ہو گیا کہ ہو رہا گیا انہیں عرض کی تھی حضور میری کمائی چ برکت نہیں کو وظیفہ ملے جائے آپ نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر ہو گیا کہ ہو رہا گیا انہیں عرض کی تھی لجبال میں کسانہ میری فصل نہیں ہوندی تو حضور کو وظیفہ فرمایا استغفر اللہ پڑھیا کر ایک گیا کہ ہو رہا گیا انہیں عرض کی تھی حضور بارش نہیں ہو رہی کو وظیفہ آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر یہ 5 بندے گئے امام حسن دا مرید کول بیٹھا سی انہیں عرض کی تھی لجبال بیماریاں 5 تے دوائی ایک ہوئی بیماریاں 5 تے دوائی ایک کوئی امام حسن نے فرمایا میں دوائی کولوں نہیں دیتی میں رب دے قرآن چو دیتی ہے انہیں عرض کی تھی لجبال قرآن اس بارے کی کہندہ ہے آپ نے پھر قرآن دی آیت پڑھی میں بھی پڑھا میں نال قرآن اس بات سے پڑھنا کہ گال پختہ ہو جائے اچھا بولو سبحان اللہ میں تو انہوں در قرآن تے لے چلا آپ لے فرما اللہ کہندہ استغفروا ربکم انہو کان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا آپ نے فرمایا اللہ دے قرآن انہاں 5 بیماریاں دا ایو علاج دسے آئے انہیں عرض کی دی لجپالا تیری بڑی شان ہے ہر گل دا جواب قرآن چو دیں دے ہو فرمایا کیوں نہ قرآن چو جواب دے ماں او دی زبان چوس دارے ہاں جدے اتے قرآن نازل ہم دارے او دی زبان چوس گل نہ مکمل رہ جائے گی جی میں گل نہ سنائی حضرت امام حسن نے ایک دن سفید رنگ دا سوٹ عید دا دہاڑا سفید نواں سوٹ پا کے بیٹھے تے نوکرانی سالن دا کٹورا لے کے آ رہی نوکرانی تے لونڈی نو ٹھوکر لگی تے کٹورا امام حسن دے کپڑیاں تے ڈل گیا غصے نال امام حسن نے لونڈی وال ویکھیا مولا علی فرماتے نے سر دے والاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا سی ناف تو لے کے پیران دے ناخنا تک میرے پتر حسین دا وجود نبی ورگا سی تے جڑا نبی ورگا سی او دا غصہ بھی نبی ورگا ہی ہوئے گا بھائی او دا جلال نبی ورگا ہوئے گا نا جدہ ہے ہی رک مکھ ہی سارا نبی ورگا جڑا شبیہ مصطفیٰ ہوئے جلال نال امام حسن نے جدو لونڈی وال ویکھیا تے نوکرانی قرآن پڑھن لگ پئی اسی نہیں بولے سبحان اللہ میں نے پتہ ہے مست ہو گئے ہو پھر شیخ سادی فرماتے نے اونٹ مست یا ہوئے تے 1 من دی بجائے 2 من پار چک جاندہ ہے عشق رسول دی مستی چی بولی جاؤ سبحان اللہ نوکرانی پڑھن لگی والکاظمین الغیظ اب میرے والوے کہا جن لونڈی نے جن نگاہاں جھکائیاں تے قرآن پڑھ کے کہنے لگی جی اللہ فرماتا مومن دی نشانی ہے غصہ پی جاندے نے امام حسن غصہ تے پڑھا سی پر جدو نے قرآن پڑھا تے امام حسن فرماتے نے چل جا میں غصہ پی گیا لونڈی نے نا ایسے آئے دے اگلے الفاظ پڑھے کہنے لگی والعافین عن الناس اللہ فرماتا مومن غصہ بھی پی جاندے نے تے معاف بھی کر دیندے نے امام حسن نے فرمایا چل جا میں غصہ بھی پی گیا تے معاف بھی کیتا نوکرانی نے نالی آئے تے اگلے الفاظ پڑھے کہنے لگی واللہ یحب المحسنین اللہ احسان کرنا والے نال پیار کر دے امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا جا معاف کیتا جا احسان کیتا تینوں آزاد کیتا لوگو او جنہ دے نوکرانوں اینا قرآن ہوندہ ہے جنہ دے بیڑے نازل ہویا انہوں کنہ کو قرآن ہوندہ ہے سبحان اللہ
تے نوکران ہوئے نہ قرآن آدھا یا رسول اللہ یا علی ایک یا رسول اللہ لبیک یا رسول اللہ انہاں دے تے نوکران ہوئے نہ قرآن آدھا میں عرض کر رہا سا زبان نبی دی چوسے امام حسن نے فرمایا میں نبی دی زبان چوسی اس واسطے میں ہر گل قرآن چو کرنا او یار جڑے نبی دی زبان چوسن او تے حسن تے حسین تے علی بنن تے جڑے نبی دی زبان چھ رب بولے علم خدا نے انہا دیتا جڑا عقلاں بیچ نہ آوے تے عقل خدا نے انہی دیتی علماں بیچ نہ آوے اللہ نے اپنے محبوب نے بیٹا عطا فرمایا حضرت ماریہ قبطیہ مخدومہ امت رضی اللہ تعالی عنہ دے بطن اطہر جو میری سرکار نے اپنے پتر دا نام رکھیا ابراہیم وہ کنہ کو سونا ہوئے گا وہ جڑا کملی والے دا پتر ہوئے گا بس میں تو انہوں کربلا لے چلا وہ کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی دا پتر ہوئے گا اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام کتنے حسین سن کہ مائی بڑیری آپ دے کندے تے ہاتھ رکھ کے پوچھ دیئے یوسف تو آپ بنیا کہ تینوں کسی نے بنایا ہے آپ فرما لگے اماں تو یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے لکھاں یوسف بول جاؤں ہے پر امام غزالی رحمت اللہ اللہ تفسیر سورہ یوسف اچھ لکھ دینے حضرت یوسف نو حسن اپنی دادی سارا والوں ملیا سے کائنات دی سب تو خوبصورت عورت حضرت اماں حوا دے بعد جڑی کائنات دی سب تو خوبصورت حضرت سارا حضرت یوسف دی دادی ایمانداری نہ داسی یار سارا دا پترہ ایڈا سونا محمد دا پتر کنہ کو سونا ہوئے گا میرے آقا علیہ السلام نے پتر نہ لینا پیار کہ ایک میل دور گھر سے حضرت ماریہ دا مدینہ طیبات ہوں روزانہ میل سفر کر کے میرے نبی نے پتر نو ویکھن جانا پیار کرنا حضرت مولانا عبد الرحمن ملا جامی رحمت اللہ علیہ شواہد النبوہ فرما دینے کہ ایک دن میرے کریم نے اپنے پتر ابراہیم نے بائیں زانوں تے بٹھایا تھی امام حسین نے دائیں زانوں تے بٹھایا ایک باری میری سرکار پتر دا منہ چوم دے تھے ایک باری دوترے دا منہ ایک باری پتر دا ایک باری دوترے دا منہ چوم دے اچانک جبریل آئے سرکار والے ویکھ کے تھی عرض کی تھی کملی والے پتر پیارا ہی کہ دوترہ پیارا ہی سرکار ویکھ کے فرمایا جبریل دوئے پیارے اکھاں دا نور تے ویڑے دے رونق عرض کی تھی سونیا پھر اللہ کے اندر سانو بھی پیارے نا تینوں پیارے نے تے انج نہ کریے سونیا ایک پیارا تسی رکھ لو تے ایک سانو واپس کر دیو سرکار دی اکھا چ ہنجو آگے رو کے میرے کریم نے ویکھیا کیڑا دیواں اولین دے والی نے رو کے فرمایا جبریل میرا ہی لے جاؤ جبریل میرا پتر ہی لے جاؤ میرا پتر گیا میں رواں گا حسین گیا میری زہرا رہے گی فرمایا میں آپ رو لواں گا میرے کل فاطمہ روندی ویکھی نہیں جانی تین دن دے بعد میرے نبی دے پتر دا وصال ہویا سرکار اپنے پتر دی لاش چک کے روندے آئے رہے کدے لب چم دینے کدے پتر دے رخسار چم دینے میرے آقا کدے پتر دے گردن چم دینے فرما دینے یا ابراہیم وَإِنَّا بِكَ لَمَحْزُونُونَ فرمایا پتر ابراہیم تیرا باپ جب بڑا دکھیا نیازاں فرما دینے کپڑا پھٹے تے ترو پان لگے تے دل پھٹے کی سینہ سجنا باج محمد بخشا ایک ہی مرنا کی جینا میرے آقا دے پتر دا وصال ہویا سرکار اپنے پتر دی لاش چک کے روندے آئے رہے نوجوانوں بیلا گزر جا رہے میرے آقا پتر دی قبر بنا کے گھرے آئے دن بھی رونا رات بھی رونا ایک دن میرے امام حسین اپنے نانے کھلوں بچیاں جو کھیڑ دیاں چپ کر کے گزر گئے میرے آقا نے اپنے پتر دی یاد آئی آج کدے پتر یوں دا میرے سینے لگ دا ہو نبی کریم نے بازو پھیلاؤ
علیہ فرمایا حسین آجا نانے دے سینے لگ جا تیرے تو میں پتر قربان کیتا حسین نے آؤ کے نانے نو جفا مارے عرض کی تی نانا رونا تو ساندے ایک قربان کیتا ہے بیلا یا لین دے میں سارے قربان کر دے سبحان اللہ نانا میں سارے قربان کر دے گا پھر ویلا آیا کربلا ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں ابراہیم نے اسماعیل دے حلق تے چھری رکھی تے پٹی بن لئی اکھاں پوچھے ابو جی پٹی کیوں بدی فرمایا ڈا سونا پتر تڑپ دا ویکھیا نہیں جانا یار ابراہیم دا پتر حلق تے چھری رکھی تے پٹی بند لی ابراہیم یعقوب دا کہ یوسف گیا تے رب نے فرمایا وَبْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اکھائیں نہ بھی نہیں ہوگیاں باپ دیاں رو رو کے حسین تیرے حوصلیاں تو بھی صدقے جاواں اکبر دے ٹکڑے ہوندے ویکھ لے اصغر دے حلق دا تیر آپ کھیچیا نوجوانوں میں کیڑا رنگ پیش کرا پھول نالو نازک پتر اصغر سویرے پتران دے منہ چوم کے جان دیو تے آ کے چوم دیو نا انہوں قسم رسول عربی دی کسی دا پتر ایڈا لاڈلا نہیں ہو جڑا حسین دا پتر لاڈلا سی گلاب دے پھولانو نازک سید 6 مہینے دے اصغر دے حلقے جو تیر لگیا تو میرے امام نے پورا زور لگا کے پتر دے حلقے جو تیر کھینچیا نا خون دا فوارہ نکلیا تو ہورا دیاں چیخیں نکل گیا متھا چم کے فرمان لگے اصغر پترا دکھ تے میں نے سارے اندر بڑھائی پر تیرا میں نے سب تو زیادہ دکھی کیونکہ سارے کچھ نہ کچھ کہہ کے گئے تو تے جاندی واری بابا بھی نہیں آکھیا اصغر نو لے کے جدو خیمے چاہے نا تے سکینہ توڑ کے ویر نو چکے تے کدے خیمے چی ادھر جاوے تے کدے ادھر جاوے زینب پوچھ دیا سکینہ کی پہ کر رہی تے روکے کہنے لگی پھپھو امی 3 دن دا پیاس نہ روندہ سی نا پانی پی کے آیا چپ کر کے سون گیا لوری دینیا اٹھ کے روے نا میرے امام نے پتر جا کے سکینہ کو پھڑیا تے سینے لگا کے فرمان لگے سویر دی میں کسے دی قبر نہیں بنائی سارے دیا بوٹیاں ہی ہو گئی اصغر تیری قبر نہ بنا جاؤں تب دی کربلا دی رہتے اصغر نو لٹا کے میرے امام نے نکھی جی قبر بنائی ایک واری پتر والتے ایک واری تپ دی ریت والے ویک دینے تے ایڈا نازک پتر ایڈی تپ دی ریت رکھنو جی نہ کرے تے قبر والے ویک کے فرمان لگے نہیں قبرے حسین تیرے چا اصغر رکھ کے نہیں ہو چلیا میں اپنا کلیجہ رکھ کے چلیا پتر چکے قبر چا رکھیا تے ایڈی گرم ریت پتر دے چیرے تے پاونو جی نہ کرے نہیں میں آؤ کے متھا چمکے تے کانے چو فرمان لگے قبر چا کلیا ڈور کے رومی نہ تیرا بابا تیرے پیچھے پیچھے بھی آیا ہوں تپ دی رہے تو پتر دے چہرے تے پا کے میری امام نکھی جی قبر بنائی اٹھ کے تے اس طرح کر کے جھولی اصغر دی قبر تے جھاڑی تے مدینے والا منہ کی تھا الفاظ زین العابدین دے تخیل حسین دا فرمان لگے ان التیاری حسبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم اکھیا ہوائے جو تیرے مدینے چو گزر ہوئے نا تو میرے نانے نو آکھی سونیاں وعدے پورے ہو گئے نہیں سونیاں تو ایک قربان کیتا سی میں ساری قربان کر دیتی میرے امام نے سارا کچھ قربان کیتا 71 لاشاں دا ڈھیر لوگوں کسی دے گھر ایک میت ہوئے نو رات نیند نہیں آن دی کو غریب تو غریب بھی مر جائے 4 لوگوں دے جنازے نو کندہ دینتے آن دے نا او دے پتران تے کندہ دین والا بھی کوئی نہیں 71 لاشاں دا ڈھیر ایک بھی بیگانی نہیں سامنے پتران دیا لاشاں سجے پاسے ویرہ دیا لاشاں کبے پاسے بتیجہ تے بھانجیا دیا پیچھے غلامہ دیا لاشاں تے لاشاں دے ڈھیرے چے کھلو کے نا تے تقدیر دی اکھے چا اکھ پا کے پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے وہ لاشاں دے ڈھیر چکھلو کے پہ پوچھ دینے راضی ہیں کہ ہور دے ہاں تو آواز آئی عجبی ساڑھیے نظامہ پوچھن والے تو راضی ہیں
اکھے تیری عزت جلال دی قسم میں عباس قاسم اکبر اصغر اون محمد حبیب میں وہب اور دے کے میں سارے دے کے راضی ہاں کیوں راضی ہیں آواز ہے ارجعی الى ربک راضیۃ مرضیہ فرمایا ساڑیاں نظامہ پوچھن والیا تو تے ساڑے تو مر چلے اسی تیرے تے راضی ہاں جڑا قیامت تک تیرے تے مر جائے اسی ہوتے تے بھی راضی ہاں جڑا تیرے نا تے مر جائے اسی ہوتے تے بھی راضی ہاں دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑیا ہے لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدا ہی لے لیا ہے کہ آج جو لینا لے لے آج میرے نانے دا دین جڑی قیمت دے بچے گا وہ قیمت دے کے بچاواں گا پر قیامت تک لکھاں یزیدی آ جان میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دے ہوئی آج جو لینا لے لے ایک ایک کر کے سارے ٹورے جدو بھی میرے امام ہوتے نا آپ تیاری کرن تے کوئی نہ کوئی سامنے آ جاندے سامنے آ جاندے پتران بھالیو میرے امام نے جدو جاندی بار آپ دستار رکھی نا کیڑا رنگ دے وہاں آپ دستار رکھ دے نا کوئی آکھیا آ جاندے جدو نانے دی دستار بن کے جدو ماں دے حجرے جو نکلتا سی نا مدینے دی گلی میں تے ویکھن والے نوے جو لگتا سی جی میں آمینہ دا چان مکہ دیا پہاڑیاں چکے چڑھ دا ہے اور کربلا دے میدان چوں نے جدو نانے دی دستار رکھی نا سر تے جبہ پہنے حضرت امیر حمزہ دا کمرے چ پٹکا بندیا حضرت امام حسن دا تلوار پکڑی مولا علی دی ذوالفقار تے ویکھن والے نو انج لگے جویں شب اسرا دا دولا معراج کرن چلیا ہے میرے امام جدو ٹرن لگے مگر اچانک سامنے علی اکبر آیا 18 سال دا پتر ایڈا سونا حسین دا پتر جنہوں لوگ علی اکبر نہیں سن کہندے مدینے لوگ انہوں شبیہ مصطفیٰ کہندے سن او دی صورت انہی نانے نہ ملتی سی لوگ انہوں کملی والے دی تصویر کہندے سن قرآن دا ایڈا سونا کاری کہ جدو دادی دے حجرے چ بیٹھ کے قرآن پڑھدا سی مدینہ دیاں گلیاں چوں دی تلاوت سنن والے دے میلے لگ جاندے سن کیونکہ میں تے تساں تے کسے حافظ کسے قاری کسے عالم کو قرآن پڑھیا نا علی اکبر نے تو اس ابو کو قرآن پڑھیا سی جڑے ابو نے اس ماں کو پڑھیا سی جڑی ماں نے محمد تو پڑھیا سی وہ قرآن دا ایڈا سونا کاری میرے ماں بے کے فرمان لگے اکبر بیٹا کدھر آئے عرض کی تھی ابو جی میں 18 سال دا ہو گیا فرمایا جی بابا دیے جانے عرض کی تھی ابو جی میں کدے کچھ منگیا تے نہیں میرے جملے تے غور کریا جی ابو جی میں کدے کچھ منگیا تے نہیں سویرے کام تے جاندے تے بچے کہندے نے بابا فلان چیز لے کے آنا تے خالی ہاتھ جاون دل نہیں کردا میرے پتر نے منگیا تے جدو باپ شام نو گھر آمد تے پتر پیو دا چہرہ نہیں ویکھدے پتر ہاتھ ویکھدے نے ابو کی لے کے آئے تیرا پتر تے بڑا لاڈلا پر حسین دے پتر نالو لاڈلا تے نہیں نا میرے امام نے پچھلے 18 سال وال جھاتی مار کے بیکھیا ایڈا لاڈلا تے انہیں تے واقعی کدے کچھ منگیا ہی نہیں ایڈا صابر پتر میرے امام نے 18 سال دے جوان نو پڑھ کے سینے لگایا متھا چمیا فرمایا بابے دیے جانے کدے مانگ کے ویکھ میں کائنات تیری زلف دے کنڈل تو ہی وار دے مانگ میری جانے علی اکبر نے ہاتھ جوڑے تے عرض کی بابا میں کچھ نہیں لینا ہے اس میں کربلا جان دی اجازت لینا ہے پوچھ لو ان علماء کو لو انہیں تاریخ کربلا پڑھی کربلا جو 2 موقع آئے سن جو میرے امام حسین غش کھا کے زمین تے گر گئے سن وہ 2 موقع اچھ پہلا موقع اوزو سی جدو امام حسن دے پتر قاسم نے اجازت مانگی سی کیونکہ انہوں ویخ کے بیر یاد آیا تے دوسرا موقع او جدو اکبر نے اجازت مانگی کیونکہ انہوں ویخ کے نانا یاد آندہ سی علی اکبر نے جدو عرض کی تھی نا بابا میں جانا ہے میرے امام غش کھا کے زمین تے گر گئے علی اکبر نے ہونٹ رکھے ابو دے قدماتے چم چم کے جگایا میرے امام اٹھ کے سینے لگا کے فرمان لگے اکبر پترا تو اجے باپ نہیں نہ بڑھیا تینوں نہیں پتا جدو پتر جوان ہوں تے ماں پیاں دیا صدرہ جوان ہو جاندی گانی او پترا جدو پیو بڑھیرے ہوں تے جوان پتر پیوان دے جنازے چھک دے نہیں تے جے کسے پیو نو پتر دا جنازہ چکنا پہ جائے نا او پیو جوم ہی مارے جاندہ ہی اللہ نہ کرے کسے دا پتر مار جائے تے لوگ کہندے نے پیو نو جنازے کو لاؤں دے آجے کدرے دا دل نہ پھٹ جاوے فرمایا اکبر پترا میرے کل تیری لاش نہیں ہو چکی جانی
اکبر ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا جے تو کلو میری لاش نہیں نہ چکی جانی میرے کلو بھی وڈیرے پیو دے سر تو محمد دی دستار ڈگ دی نہیں وکھی جانی بابا جا لیں دیو کل دا مورخ ہے نہ لکھے حسین نے لوگوں نے پتر مروا دیتے اپنی بہنہ تے ویران دے پتر مروا دیتے اپنے پتر نہ دیواری آئی تے سینے نہ لالے تو علی اکبر نے گل کی تھی تے میرے امام نے فرمایا تے انہیں اجازت تے میں دے دے وہاں پر میں کی میں اجازت دے ماں جس دن تو پیدا ہویا سا نا تے تیری پھپھو دینا میرے حجرے چاہی سے تے تیری پھپھو نے انج کر کے جولی پھیلا کے آکھیا سی حسین جے کچھ دینا ہی نا تے اکبر میری جولی جو پھا دے تیرے پتر کو میں پالنا ہے تے پتر پیو تے تیرا میں وہاں پر پالیا تے زینب نے میں جا جے زینب اجازت دن دیا تے میں بھی دے دے وہاں کا پتہ سی نا زینب دی جان ہے میری بہنیں نو جان نہیں دینا شہداد علی اکبر ٹورے ٹورے جڑے والے سیدہ زینب دے خیمے جی آئے زینب نے دو نکیاں نکیاں لاشاں رکھیاں نے کدے اون دا منہ چم دی ہے کدے محمد دا منہ چم دی ہے فرما دیا میں اٹھو جاندی واری وان دے سینے لگ جاؤ ادھر علی اکبر شہداد خیمے دی اندر آئے سیدہ زینب نے اٹھ کے سینے نہ لگایا فرما دیا میں پھپھو دیے جانے کدھر آئے ہیں علی اکبر نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سیدہ سخیاں دی بیٹی ہیں سخیاں دی دوتری ہیں آؤ بھی سخیاں ہیں سیدہ تیرے بوئیوں کا دے کوئی خالی نہیں گیا پھپھی اماں میں کچھ منگتا بن کے آیا میں سوالی بن کے آیا فرما دیا میں علی اکبر پترا اج پھپھو کلو پانی نہ منگی میں تیری پھپھو کل پانی کوئی نہیں میں پترا کھانا نہ منگی اج پھپھو کل کھانا کوئی نہیں میں اکبر جان منگے گا دے مانگی اکبر نے ہاتھ جوڑ کے عرض کی تھی پھپھی اماں میں جان لین نہیں آیا میں تے جان دین دی اجازت لین آیا سیدہ زینب چیخ مار کے زمین تے ڈگیاں امام حسین خیمے دے اندر آئے فرمایا اکبر پترا پھپھو دے قدماں دے ہونٹ رکھ دے علی اکبر نے قدم چم چم کے پھپھو نو جگایا اٹھ کے فرما دیا بے اکبر پترا بے جان دی گل نہ کری پھپھو مر جائے گی بے اپنے پترا نو بھول جاواں گی اکبر میرے نانے دی تصویر ہیں بے تینوں بیخنیاں نانا یاد آندائی اکبر میں نو جان دیا گلہ نہ کری اکبر خیمے دی نو کر جبہ کے رون لگ پہ فرما دیا میں تیری پھپھو قربان رونا کیوں ہے عرض کی تھی پھپھی اماں مدینے دے گندی سے پترا نالوں بھی پیارا ہے اج کربلایا کے مکر گئیاں فرما دیا میں اکبر میں دیا گلہ کیوں کرنا ہے عرض کی تھی پھپھی اماں اپنے پترا نو شہادت دا جام پلایا جائے جے میں پترا نالوں پیارا منو بھی جو لین دے زینب نے سینے ناؤں لگایا فرما دیا بے میں دیا گلہ نہ کر بے جہاں اکبر میں تینوں نان دے حوالے کرنی آؤ زینب نے اجازت دیتی میرے امام اکبر نو خیمے دی اندر لے کے آئی 18 سال دے پتر نو حوران دا دولا بنایا نوجوانو اج سویرے ماما پترا نو تیار کر دیا نے پتہ ہوتا میرے پتر نے سکول آ جانا ہے ماما پھر بھی کہہ دیا میں خیری جاویں خیری آویں ماما کہہ دیا میں تینوں ٹھیٹا بھی نہ ہو لگے تے ماما کہہ دیا تتی باہو نہ ہو لگے تے ماما کہہ دیا یا اللہ جاندے دی کنڈے ویکھیے اوندے دا چہرہ وکھا دیویں اس حسین دے حوصلیاں تو صدقے جاؤں 18 سال دے پتر نو موت لی تیار کیتا فرمایا جا پترا میں جاندی وری اپنی امی نو مل کے آؤ علی اکبر اپنی مائیوں میں لیلہ دے خیمے دی اندر آئی اور میں لیلہ فرما دیا میں اکبر کدھر آئے ہیں عرض کی تھی امی جی بولے آ چلے آ معاف کرے آ جائے امی اکبر ٹر چلے آ جائے
تیری شان تو صدقے جاواں سینے لگا کے فرما دیا میں اکبر پتراؤ بیٹر چلے ماں دی لاج رکھ کے آنائی عرض کیتی امی لاج کی میں رکھنی ہے فرما دیا میں اکبر پتراؤ اج عباس نے اپنی ماں ام البنی دی لاج رکھی آؤ نکے جے اصغر نے اپنی ماں رباب دی لاج رکھی آؤ بے اونو محمد نے اپنی ماں زینب دی لاج رکھی آؤ قاسم نے اپنی ماں ام فروا دی لاج رکھیا بے اکبر اپنی ماں دی لاج رکھ کے نہیں تے قیامت نو تیری دادی نو منہ وکھانائی عرض کی دی اماں جی لاج کی میں رکھاں فرما دیا اکبر پتراؤ او بھی علی دے لال نے او بھی علی دے لال نے بے جدو یہ پاس چاچے دے بازو کٹے گئے انہیں جاندی واری ہے نہیں کی تھی بے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں انہیں جاندی واری ہے نہیں کی تھی بے نکے جی اصغر نو تیر لگیا انہیں جاندی واری ہے نہیں کی تھی بے اکبر تیر وجہ ہے نہ کری بے پترہ ماں دی لاج رکھنیاں جدو تیری لاش آبے ایک بھی تیر کھنڈتے نہ آئے ہوئے بے پترہ سارے سینے تے کھا کے ہونے نہیں عرض کی تھی اماں اج میں تیری انجل لاج رکھ کے آواں گا قیامت تک ماما تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز ماما تیرے تے پتر میرے تے ناز کرنا اج ماما سویرے پتران سکول ٹورنا تے ماما بڑے نو کہہ دیا میں نکے دا خیال رکھی تے نکے نو کہہ دیا بڑے دے نال رمی تے کٹھے جائے تے کٹھے ہی آئے او ماما دعاواں زندگی دیا دے کے صدقے دے کے ٹور دیا او کیسی ہیں ماما جڑیاں 18 سال پال کے تے دعا زندگی دی دیا ہی نہیں او نہیں کہہ دیا کہ یا اللہ انہاں دی زندگی لمبی کر اور نہ ماما نے کتاب زندگی بند کر دی تھی سیدہ ام لیلہ نے علی اکبر نو دعاواں دے کے ٹوریا پھپھو نے ٹوریا نکی جی سکینہ بہن دوڑ کے آئی تھے آکے نہ تے لگتا نو چمڑ گئی علی اکبر انجر ہوئے کہ میرے امام نے فرما اکبر کیوں رونا عد کی تھی بابا اے بہن سینے لگی میں نو مدینے والی سکرہ بہن یاد آگئی اور نہیں کر دی ہوئے کہ میرا ویر آوے گا میں چلے آجے کدے سگرہ ملے تھے میرا سلام کہہ دے آجے شہداد علی اکبر نے جدو گھوڑی تھی میرے امام نے بٹھایا نا جڑے چھٹیاں داڑیاں والے بزرگ بابے بیٹھے نٹ پوچھ لے جدو میرے تو آڑے تو اگلا زمانہ سی تے ویر دولے بن کے گھوڑیاں تے بیٹھ گئے سن تے بہنہ تے بھابیاں تے پھوپیاں تے خالہ گانے بن دیا سن شگنا دے حسین دا پتر جدو کربلا دا دولہ بن کے گھوڑے تے بیٹھا تے ماما تے بہنہ تے او دی پھوپھو نے شہادت دے گانے بن کے ٹوریا میرے امام دا پتر گھوڑے تے بیٹھا امام تھپکی دے کے فرمان لگے پترا حوصلے ویخ امام دے فرمان لگے پترا جدو میدان جہاد چ جائیے نا تے پترا یا شہید ہو کے آئی دا تے یا جت کے آئی دا انج واپس نہیں آئی دا تے واپس نہ آوی اکبر پترا علی دے خون نو لیک نہ لامی علی اکبر ٹورن لگے نا نام نے بس انجا آسمان والے وے کے عرض کی تھی اللہ اس بوٹے نے میں 18 سال پانی دیندہ ہے پر تیرے محمد دین تو مارن لگا اس بوٹے نے میں 18 سال پانی دیتا ہی شہزادہ علی اکبر جدو آئے نا تے محمد دی کچھار دا شیر گرجیا اور پیڑا لکھا بھی ہون شیر ہی کوئی بڑا ہون ہے میرے علی اکبر شہزادہ جدو آئے نا خیمے تو باہر نکل کے تے یزیدی سارے بکھرے ابن سعد ظالم بول کے کہنے لگا تیر مارو کوئی یزیدی تیر ہی نہ اٹھا انہیں دوسری باری آکھیا تیر مارو کسے نے تیر نہ اٹھایا تیسری باری ابن سعد نے آکھیا مار دے نہیں سارے یزیدی بول کے کہنے لگے ظالمہ جڑے محمد دا کلمہ پڑھیا محمد دی صورت نظری آ رہی ہے ظالمہ دو گھڑیاں ٹھہر جاؤ رج کے ویخ لاندے ویخ کے ڈا سونا سید ہے
علی اکبر نے دیکھا کوئی بھی نہیں آیا شہزادے علی اکبر نے تلوار لڑائی یزیدیاں دے وچ گھس گئے علی دا لال انج تلوار چلا رہا گاجر مولی فصل وانگ کٹتے لگے جا رہے یزیدیاں دیا گردناں انج اڑدیاں نے جی میں خزاں وچ درختاں دے پتے اڑدے نے ابن سعد شمر نو کہن لگا یہ کون ہے شمر کہن لگا علی دا پترا ہے اے دا نام بھی علی ہے ابن سعد لبچ الفاظ نکلے کہن لگا نکی جی عمر لڑدا انجے جی میں علی پہ لڑدا کہن لگا من نہیں پوے گا شیراں دے پتر شیر ہی ہوندے شیراں دے پتر شیر ہی ہوندے نہیں شہزادہ علی اکبر لڑدے جا رہے درجنہ گردنہ اڑدیاں نظریں آئیاں اچانک امام نے بیکھیا ہو شہزادہ علی اکبر خیمے والے آ رہے میرے امام دا دل دھڑکیا فرمایا آکھیا سی پترا واپس نہ آیا میں امام اشارے کردنے اکبر واپس چلا جاؤ اکبر خیمے والے آئی جا رہے امام فرمادنے اکبر امین پترا علی دے خون لیک نہ لاویں علی اکبر آکے ابا نو جبھا مارے آؤ اس درد نال رہے فرمایا اکبر کیوں آیا ہے زبان کڑ کے عرض کی تھی بابا ہن نہیں لڑیا جاندہ ہو ایک گھٹ پانی مل جاوے عجب آدھا کرنا یزیدی گھر کوئی نہیں جاوے گا اپنی زبان نکال کے فرمایا پتر آؤ تیرے بابے کو لیں آج پانی کوئی نہیں پر میری زبان چوس لائے اس زبان محمدی زبان دے چوس لینی علی اکبر نے بابا دی زبان چوسی حوض کوثر دے لطفیں آگے تازہ دمیں ہو کے علی اکبر نے انجدہ حملہ کیتا کربلا دی دور دے طوفانی اٹھے کچھ بھی نظری نہ ہویا بے ماں دا دل ڈول گیا میں لالا دی آواز آئی حسین بیکھے آجے میرا اکبر کتے گیا ہے شہزادہ امام حسین نے فرمایا میں لالا حوصلہ رکھ آؤ بیخ جدر یزیدی پہ دوڑ دے جاندے نے پچھے تیرا ہی شیر لگا سبحان اللہ بیخ پچھے تیرا ہی شیر لگا بیخ پیچھے تیرا ہی شیر لگے کشتان دے پشتے میں لا کے رکھ دیتے حسین دے پتر جبانو ابن سعد کہنے لگا جے لڑدا رہا تے اثر تک سارے موقع دے گا کہنے لگا دے قریب کوئی نہ جاوے دور تو تیر مارو ایک ظالم نے دوروں نیزہ ماریا تے علی اکبر شہزادے دے دل دے بچ لگا تے پار گزر گیا شہزادے دیا کھاں گیا اندھیرا آیا گھوڑے تو ڈگ دیا فرما دے ادرکنی یا ابتا ابو جی میں نو پھڑیا جے وہ باپ جوندہ مر جاندہ جے دے کنہ جے پتر دی انج دی آواز آئے کربلا دی تاریخ دی کتب جو لکھا ہے جدو عباس دی تے اکبر دی آواز آئی سی نا کہ ادرکنی میں نو پھڑیا جے میرے امام نے اس طرح کر کے اپنی کمر تے ہاتھ رکھیا کمر تے ہاتھ رکھ کے نیواؤ کے فرمان لگے اکبر اپنے ابو دا لک توڑ چلے ہیں اکبر بابے دا لک توڑ دیتے میرے امام خیمے بھی جو دوڑے تے فرماتے نے اکبر پترا آجے جاویں نہ تیرا بابا پہ آؤں دائی امام علی مقام کدے دائیں دوڑ کے جاندے نے کدے بائیں فرماتے نے اکبر کتھے میں پترا ایک یزیدی بول کے کہہ لگا حسین پتر سامنے تڑپ دے دائیں بائیں کیوں جانا ہے فرماؤ ظالمہ تینوں نہیں پتا پتر رکھاں دا نور ہوندے نہیں پتر ٹر جانا کھاں دے نور مک جاندے نہیں فرمایا اکبر بابا کہہ کے پکار اکبر نے آواز دیتی ادرکنی یا بتا بابا میں نو پھڑے آجے حسین علی مقام دوڑ کے آواز بل گئے تو جا کے اکبر دا سر گود چ رکھیا اکبر نے عرض کی تھی بابا میرے سینے چنے دا کھچیا جے
اج میں یزیدی گھر جاؤں کوئی نہیں دینا امام نے جڑے ویلے اکبر دے سینے چنے دا کھچیا خون دا فوارا نکلیا ہاتھ رکھ کے کہنے لگے بابا جا کے نانے نے آکھاں گا کملی والے آؤ دیکھ لے تیرے دین سینے دے خون دے کے آئے آؤ اکبر نے عرض کی تھی بابا مینوں سینے لایا جائے میرے امام نے پتر نو گھٹ کے جب ہمارے آؤ اکبر دیاں یا آخری ہچکیاں دی باز آئی اکبر اس درد نال رہے میرے حسین نے فرمایا اکبر رونا کیوں ہے اکبر پھپھو نو ملنے خیمے چلے چلو امی نو ملنے خیمے چلے چلو سکینہ نو ملنے خیمے چلے چلو عرض کی تھی بابا میں کسے نو نہیں ملنا فرمایا اکبر رونا کیوں ہے گھٹ کے جب ہمارے آؤ عرض کی تھی بابا میں رونا والوں کو میرا ابو کلا رہ گیا آج میرا ابو کلا رہ گیا آج آخری ہچکی لئی تے اکبر دی روح پرواز کر گئی میرے امام جڑے ویلے پتر دی لاش چکن لگے سارے جسم دے بال چٹے ہو گئے سیدہ زینب خیمے چروں کے فرما دیان بابی آویخ سیدہ زینب کہندیاں شہربانو میرا ویر بڑھا ہو گیا میرے ویر نو آج پتر بڑھا کر گئے نہیں امام پتر دی لاش چکی تے آسمان والے بیکھے آؤ فرمان لگے ہاتھی اٹھا کے کرو دعا تے اللہ پاک نیارے جوان پتر کسے دالوں کو تے اللہ پاک نہ مارے میرے امام نے جوان علی اکبر دی لاش جدو لے آکے خیمے جو رکھی نا ٹکڑے کٹھے کر کے لے آئے پتر دے سیدہ زینب سینے تے لیٹ گئی حوصلیاں والی ماں میں لے لا کے نہ تے فرمان لگی ہیں جاوے پترہ حوالے رب دے میں راضی تیرے تے ہوئی ویچ دربار نبی سرور دے لاج میری رکھی ہوئی سیدہ زینب نہ اسرا ہلا کے فرمان لگی اکبر پتر اکبر وے اکبر تین آوازاں دیتی ہیں کوئی آواز نہ آئی متھا چم کے فرما لگی پھپھو دیے جانے ایک وار بلان دی سن 10 وار بول دا سن آج بلانیاں تے بول دا کیوں نہیں دامن علاقے فرما لگیاں وفادار پتی جیا وے بولت سئی وے میں چھوم لواں زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری میرے امام نے کربلا دے میدان کھلو کے عرض کی تھی یا اللہ یہ بوٹا جنہوں میں 18 سال پانی دیتا ہی پر میں نانے دے دین تو باریا میرے نانے دے دین دا پودا نہ مرجھاوے انہیاں قربانیاں دے کے اپنا سر بھی سجدے چ دے کے میرے امام نے دسیا کہ حسینی او جڑا سجدے کرے کیونکہ یزید بے نماز سی حسین مسجد نبی دا امام بھی سی تے نمازی بھی سی جڑا بے نمازی ہو سمجھے کہ میں کردار یزیدی اپنائی بیٹھا حسینی او جڑا سجدے کرے امام حسین دا سر جدو یزید دربار چ پہنچیا تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری حضور دیکھ صحابی بیٹھے تڑپ کے فرمان لگے ظالمہ نہ مارے نہ ہونٹاں نو میں نبی نے چوم دیا میں کھیائی کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیندہ فرمایا صحابی دا ادب کرنے تے دا کر دے نہیں جڑا مصطفیٰ دے کندیاں تے کھیڑ کے پلے امام زین العابدین جدو بیڑیاں تے ہتھ کڑیاں پہنا کے قیدی بنا کے تے یزید دے دربار چ پیش کیتے گئے ابن کثیر نے لکھیا کہ یزید کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا آپ نے فرمایا کس طرح کہنے لگا تیرے باپ دا سر او ویخ تھالے جت میں تخت تے بیٹھا
ادھر جمعہ دی اذان دی جدو دمشق دی مسجد جامعہ چو آواز آئی نا اشہد ان محمد رسول اللہ، تے امام زین العابدین فرمان لگے اذان دین والے تینو محمد دی قسم ایتھے چپ کر جا۔ اور چپ کیتا تے آپ یزید وال ویکھ کے فرمان لگے اذان ہے تیرے نانے دا نام ہے کہ ساڈے نانے دا نام ہے؟ یزید تو گل نہ بنی، کہنے لگا نانا تے تو آڈا ہی ہے۔ فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا۔ پوچھدا کیویں؟ فرمایا میرا باپ کو تیرے تخت نہیں لڑے؟ کہنے لگا کیوں لڑے؟ فرمایا تو چاہندا سائیں کہ نانے دی اذان بند ہو جائے، میرا ابو چاہندا سی میرے نانے دی اذان ہوندی رہے۔ فرمایا تیرا تخت کل مٹ جانا ہی تے آؤ ویکھ ساڈے نانے دی اذان ہو رہی ہے، اذان کل بھی ساڈے نانے دی ہوے گی تو قیامت تک جد تک مسجد دے مینار چو اذان دی آواز آندی رہے گی۔ یزیدہ تو ہارے رہے گا تے حسین جتے رہے گا، کیونکہ ہار دے ہونا جنہ دا مقصد تے نصب العین ہار جائے، جت دے ہونا جنہ دا مقصد تے نصب العین جت جائے۔ یزید دا مقصد ہار گیا، وہ چاہتا سی مسجد چو اذان بند ہو جائے، مسجد بند ہو جائے، اسلام دا دروازہ بند ہو جائے۔ حسین چاہتا سی اذان ہوندی رہے۔ اجڑی تو ہاڑی مسجد چو اذان دی آواز ہوندی ہے نا پنج وقتہ، اے صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں، اے حسین دی فتح دا نکارہ بھی ہے۔ اے اذان پنج ویلے دس رہی ہے کہ یزید ہار گیا تے حسین جت گیا۔ او آخری سبق میں تانوں کربلا والیاں دا دے جاواں۔ امام زین العابدین جدو لٹے قافلہ لے کے مدینے آئے نا، ایک دن امام حسین زین العابدین دا دروازہ کھٹ گیا۔ آپ نے فرمایا کون؟ آواز آئی حضور میں نے فلان چیز چاہیے۔ آپ نے فرمایا جو لینے لے جا۔ وہ بندہ جدو پانڈ بنا کے ٹوریا نا گٹھڑی بنا کے تو دروازے چ جا کے نے مڑ کے آکھیا زین العابدین لگدا ہے تو میں نے پہچانیا نہیں؟ فرمایا پہچان گیا۔ کہتا کون آ؟ آپ نے فرمایا جدو پہلی بار آیا سا نا میں ادو ہی پہچان گیا سا۔ انہیں پوچھا میں کون آ؟ آپ نے فرمایا جدو کربلا وچ میرے بابے دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن نا تے میرے ابو دیاں ہڈیاں پہ توڑ دے سو، ایک گھوڑے تے تو بیٹھا سا تو یزید دا فوجی ہیں تو میرے بابا دا قاتل ہے۔ انہیں آکھیا تینوں پتہ میں تیرے باپ دا قاتل ہاں، پر میں تے تیرے بوئے تے جدو بھی منگتا بن کے آیا تو میں نے کدے خالی بھیجیا ہی نہیں۔ سن کربلا والے دا اصول۔ آپ نے فرمایا تہاڈے تے ساڈے چ آئی تے فرق ہے۔ فرمایا کربلا چ اسی تہاڈے پرونے ساں، مدینے تسی ساڈے پرونے ہو۔ جو تساں اپنے وڈیاں تو سکھیا او تساں کیتا سی، جو اساں اپنے وڈیاں تو سکھیا سی وہی کری جا رہے۔ سبحان اللہ۔ کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی، آزادی حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی عطایت نہ کر قبول۔ اللہ تعالیٰ اچھا جی بیٹھ، اللہ تعالیٰ حاضری قبول فرمائے، بوجہ دی اللہ درجات دی مزید بلندی فرمائے، اور آپ دی فیض و برکاتوں رب تعالیٰ سانو سارے ہمیشہ فیضیاب فرمائے۔ آمین و آخر دعوایا ان الحمدللہ۔